بیٹی نالے دروازہ کھول دیئے نالے محمد کلمہ پڑھ دیئے کہنے لگا بیٹی ایک کلمہ کنے پڑھایا شفاما کنے دیتیاں کہنے لگی بابا دن دے وقت راتیں ہو گئی ایک سونا جا خواب دے اندر آیا انہیں ہاتھ پیرے شفاما مل گئیاں کہنے لگا بیٹی میں اللہ دا آخری نبی تیرے باپ نے کلمہ پڑھ لیا تو بھی پڑھ لے کہنے لگی بابا میں نے کلمہ پڑھا گئے کہنے لگا یہ بڑا نصیبہ والا وہاں میں نبی نو مل کے کلمہ پڑھ کے آیا ہوں کہنے لگی بابا میں تیرے نالوں بہتی نصیبہ والی آؤں اٹھے جا کے پڑھ کے آیا ہے میں نو آکے پڑھا کے گئے کوئی سیرت دی کتاب ایسی نہیں جدے بچے حدیث پاک نہ لکھی ہو گئے میرے آقا ایک دن مدینہ تو باہر گئے تھے حضور دے نا کرنا جو کسے دی آواز آ دی تھی آواز بڑی دردناک ہے کوئی بڑے دردنا میرے نبی نو پہ پکار دے تے پکار دا کیے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ سنی ماں دا پتر بولے یا رسول اللہ پھر اکھیا جے یا رسول اللہ ایک اور اکھیاں بند کر کے اکھی یا رسول اللہ گنبد خضرا دا تصور کر کے کہے یا رسول اللہ میں مسجد نبی سے جدو بیٹھا ہوا نا حضور نو دکھڑے سنانے ہون کسے نکر چے بیٹھ کے اکھیاں بند کر کے تو میں بھی یہ پڑھ جا کرنا یا رسول اللہ انظر ایدہ مطلب ہے یا رسول اللہ میرے حال والویکھو انہیں کھدا کھدا دل کردک پڑے یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننی فی بحر ہم مغرق خذ یدی شغلنا اشکالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا ایتے ہوگی عربی تے ہو جائے اجازت ہوئے تے تو انہوں سیال کوٹی اکاڑے تے سائی وال دی پنجابی زبان تے سمجھاواں یہ آسان کراں کہ آوازاں کی آ رہی ہیں کالیں دے والی دیکھنا چاہ آوازاں آ رہی ہیں سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ میرا دل کر دے خالی نہ جائیے آتے گئے ہاں حضور دی محفل دے بہانے یا نبی یا نبی آؤ آج محفل دے بہانے کملی والے نو اپنے درد سنا جائیے آؤ اپنے دکھڑے تے ہو کے ہاڑے ہاواں سنا جائیے اکھیاں بند کر لو تے اے اس طرح کر کے نا اس طرح ہاتھ بلند کرو سارے جنہیں حضور نو سنانے نے جدہ ایمان حضور پہ سن دے نے اتھے ہاتھ رکھے نا گنبد خضرا دا تصور کر کے بلند آواز نہ مل کے سارے پڑھیے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ
دے کچھ مہربانی یا رسول اللہ کون ہے دے والی آواز بل جار کون ہے دے دردہ دے نال پہ پکار دائے جھاڑی دے پچھے جاؤ کے بیٹھے یہ پکارن والا انسان نہیں جنگل دا جانور ہرنی ہے او دا پیر پھندے جب پھسے آئے نالے پیر والی اشارہ کر دیئے نالے عرضہ کر دیئے خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کون ہے دیوالی نے فرمایا کیوں مجھے دردہ نل پکار رہی ہیں کہنے لگی کملی والی آؤ آج تین دن گزرے یہودی نے پھندہ لگایا تین دن گزرے پھنس کے بیٹھی آؤ کملی والے آزادی دے دے فرمایا میں آزاد کر دے ماں یہودی نے پوچھنا میرا شکار کتنے گیا عرض کر دیئے کملی والی آؤ اور سامنے پہاڑ ہے اُتے بچ غار ہے اُتے جو میرے دو چھوٹے چھوٹے بچے نے کملی والے آج تین دن گزرے بچے دودھ نہیں پیتا سونے آج آزادی دے دے میں وعدہ کرنیاں بچہ نو دودھ پیلا کہ شام تک آ جاواں گی میرے نبی نے ہرنی دا پیر کھولے آؤ اپنا پیر پھندے چ رکھے آؤ فرمایا جب تک تو نہ آئی تیری جگہ میں رواں گا ہرنی چھلا گا مار بھی لگی جا رہی ادھر یہودی آ گیا کہنے لگا محمد میرا شکار کی کوئی فرمایا آؤ لگی جا رہی کہنے لگا کیوں چھوڑا آئی فرمایا صبر کر شام تو پہلے آ جائے گی کہنے لگا پھندیاں چھو نکلے شکار کدے واپس نہیں ہے فرمایا ٹھہر جا نبی نال وعدہ کر کے گئی ہے ادھر ہرنی غار جو دروازے چ پہنچی بچیاں نے مان جپھا مارے آؤ کہنے لگی جلدی کرو دودھ پی لو میں جانا ہے بچے کہنے لگے اماں تین دن دے بعد آئی ہیں پھر جان دیا گلہ کرنی ہیں کہنے لگی میں نبی نال وعدہ کر کے آئی ہوں بچے کہنے لگے اماں پھر ایسا دودھ نہیں پینا سن بھی بکھنا ہے ہرنی بچے لگے یار ادھر سورج ڈوبدا جا رہا یہودی کہنے لگا محمد او بیک سورج ڈوب گیا فرمایا او بیک ہرنی بھی آ گئی ہرنی آ کے نبی دے قدموں پہ بوسہ دیتا میرے نبی نے قدم اٹھایا ہرنی نے پھندے چ پیر رکھیا یہودی دیا چیخاں نکل گئیاں کہنے لگا کملی والی آؤ اج پتہ چلیا انسانہ دا نہیں جانوراں دا بھی رسول ہے ہرنی دا پیر کھول کے کہنے لگا انہوں میں آزاد کیتا ہرنی بچے لاگے چھلانگا مار دی جا رہی قدم پھڑ کے کہنے لگا سونے آؤ انہوں تے میں آزاد کیتا ہے جاندہ جاندہ کلمہ پڑا میں ان کو زخت میں آزاد کرائی آمین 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 اکھیا سونے انہوں میں آزاد کیتا میں نے دوزخ تو آزاد کرائی جا میری ملت دے نوجوانوں پتہ لگے رب تے پکار دے پر جگ بھی یا رسول اللہ ہی پکار دے مولا علی دا مرید بولے سبحان اللہ بے مرشد نال میں کدے بولیا نہیں جدا مرشد مولا علی ہو بولے سبحان اللہ مولا علی فرماتے نے کہ دن میں حضور نال سیر کرن جا رہا فرماتے نے فَمَسْتَقْبَلَهُ شَجَرٌ وَلَا حَجَرٌ إِلَّا وَهُوَ يَقُولُ السلام علیکہ یا رسول اللہ فرماتے نے رستے چ جڑا پہاڑ تے پتھر تے درخت آیا اودے چ آواز آئی السلام علیکہ یا رسول اللہ پتھر پکارن یا رسول اللہ پہاڑ پکارن یا رسول اللہ جانور پکارن یا رسول اللہ تے سنی کیوں نہ پکارن یا رسول اللہ
نور شاہ والے ہو، خان کمال والے ہو، قرب و جوار تو آن والے ہو، اے کوئی بندہ گلی چ جاندا ہوئے نا تو خان کمال او دا نام لے کے کوئی بندہ آواز مارے نا تو او بندہ مڑ کے ایک باری ضرور ویکھدا ہے کہ مینوں کنے پکاریا ہے، او مینوں سچی دسے دنیا دار نو آواز ماری او مڑ کے ویکھدا ہے مدینے دے والی نو آواز ماری سونا نہیں غلاماں وال ویکھدا تو کدے پکار کے ویکھتے صحیح، کدے یا رسول اللہ پکار کے ویکھتے صحیح۔ کیوں بھائی قمر یہ کھاڑے والے بھی آئے نے انہاں منوں لاما دینا ساڑھے کلے نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے یہ 66 والے توڑے کل بولے ہی نہیں منوں لاما نہ دلوایا جو چا بولو سبحان اللہ۔ یہ بڑے پرانے میرے بیلی بھائی بڑے پرانے جدو میں کھاڑے آنا شروع ہویا ماشاءاللہ اس دور تو لے کے اج تک ہون بھی ویکھ لو جس محفل تے آواں ماشاءاللہ سارے بیلی تشریف لے کے اوندن شمسیہ کلونی والے ہیں، اللہ تعالیٰ انہیں قبول فرمائے ماشاءاللہ۔ انہوں چا بولو کہ سبحان اللہ۔ یہ تے حضرت جی ہو گئی بیٹے گل یا ایوہ النبی، انہاں کیا موجزات بھی سنانے میں تو انہوں نال نال موجزے سنا جانے نے تے نال میں تو انہوں عقیدہ سنا جانا ہے، نال نال میں تو انہوں قرآن سنائی جانا فرما اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا۔ ہاں جڑا لفظ شاہد آئے نا یہ بڑے لطف والا ہے، یہ میں اگر بحث کی تھی تے بڑا وقت درکار ہے پر میں تو انہوں اوکھی ساری بحث آج سوکھی سمجھا جانی ہے۔ فرما مبوتاً تو ہنو اسا حاضر و ناظر بنا کے بھیجئے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا۔ اللہ فرماتا قیامت نو اسا سارے ہیں تے کوئی نہ کوئی گواہ لے کے آنے پر آخر تے کملی والے اسا تینوں گواہ لے آنے یہ دا مطلب ہے فیصلے محمد دی گواہی تے آنے میں گل بڑی وڈی کر گیا جی، محشر دے سارے فیصلے کملی والے دی گواہی تے ہونے اللہ نے نبیہ نو فرمانا نبیو تسا میرا پیغام دیتا، کافرہ کہنا کوئی نہیں دیتا، سانو تو توڑے نبیہ کوئی پیغام ہی نہیں دیتا کہ ہورے بچ جائیے۔ اللہ فرمائے گا نبیو، نبی کہنگے ہاں یا اللہ سا تیرا سارا پیغام انہا کافرہ نو دیتا انہا کلمہ نہیں پڑھیا تیری وحدانیت نہیں منی۔ اللہ فرمائے گا نبیو تو ہاڈا گواہ کون ہے؟ فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا۔ اللہ فرمائے گا نبیو تسا میرا پیغام دیتا گواہ کون ہے؟ نبی کہنے گے یا اللہ کملی والے دی امت ساڑی گواہ ہے۔ اللہ فرمانا محمد عربی دی امت نو بلاؤ۔ اللہ فرمائے گا تسی گواہی دے دیو کہ نبیان نے کافرانو ساڑا پیغام دیتا اسی سارے کہاں گے یا اللہ سی گواہی دینے نبیان پیغام دیتا کافر جھوٹ پہ بول دینے۔ اللہ نے یہ نہیں پوچھنا کہ تسی تو دو ہے ہی نہیں سو، بس اللہ نے یہ پوچھنا کہ تسی گواہی کے میں دے رہے ہو تو انو تو اڈا کون گواہ ہے؟ تے اسی آکھاں گے یا اللہ سانو کملی والے دسے ہے وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا۔ اللہ فرمائے گا سونے ادھر ہم تسی آؤ نا تے ادھر گواہی تے دیو جے کہ نبیان نے ساڑا پیغام امتہ نو دیتا سی، میرے آقا آخری گواہی ہونگے تے حضور فرمان گے یا اللہ میں گواہی دینا کہ نبیان نے تیرا پیغام سارے نو دیتا سی۔ اللہ رب نے نہیں پوچھنا سونیان نبی پہلے آئے تسی بعد چاہے تسی انہاں بھی گواہی کمیں دے رہے ہو؟ اللہ فرمانا بس انہاں سونے گواہی دے دیتی ہے کافرانو دوزخ چلا جاؤ تے انبیاء تسی اپنی امتہ لے کے جنت جاؤ۔ یہ دا مطلب ہے قیامت دے آخری فیصلے محمد دی گواہی تے ہونے سونے دی گواہی تے سارے بڑے فیصلے ہو جانے نے جنہ دا گواہی کملی والا ہوئے۔ آئی انہا ارسلنا کا شاہدہ دا مطلب کہ کملی والے اپنے تو پہلے آن دے بھی گواہ نے آج جڑے امتی بعد چاہے اینا دے بھی گواہ نے۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ تو سانتے قبر چٹور جانے تے یا رسول اللہ سادہ درود کی میں پہنچے گا؟ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا صحابہ فرمایا انبیاء اپنی قبریں چو زندہ ہوندے نے، فرمایا موت نبیاں نو نہیں مار سکتی۔ میرے نبی نے ارشاد فرمایا صحابہ جڑا عشق تو بغیر درود پڑے گا او دا فرشتے میرے تک پہنچا دیں گے تے جڑا عشق نال پڑے گا میں محمد اپنے کنہ نال او دا درود سنا گا۔ آئی انا ارسلنا کا شاہدہ دمانا
یعنی اپنے تو پہلے دے بھی گواہ کملی والے، اپنے تو بعد آنے والے دی گواہ کملی والے. اندے تے بحث کریے گواہ تے حاضر و ناظر ہوتے تے بڑی لمبی بحث ہے. آؤ میں تانوں ایک معجزہ سناواں تے او دے وچ ہی میں تانوں سارا لفظ شاہد آدم مطلب سمجھا دیواں. کملی والے نے جدوں اعلان نبوت کیتا تے سب تو بہت جنوں تکلیف ہے وہ ابو جہل ہے. بلال کلمہ پڑھیا، عمار بن یاسر نے کلمہ پڑھیا، صہیب رومی نے کلمہ پڑھیا، سلمان فارسی نے کلمہ پڑھیا، حضرت بی بی سمیہ نے کلمہ پڑھیا، یعنی غریب تے غلامہ نے کلمہ پڑھیا. ابو جہل نے تکلیف تے بڑی ہے پر تھوڑی کیوں؟ غریب لوگ کلمہ پڑھ دیں. پر جس دن حضرت عمر فاروق نے کلمہ پڑھیا تے ابو جہل دا لاک ہی ٹوٹ گیا. ایڈے بڑے تاجدار نے عمر فاروق نے کلمہ پڑھ لیا. ہن میں بلال نو کیویں ماراں گا؟ ابو جہل دا لاک ٹوٹ گیا. ابو جہل نے راتوں رات ایک خط لکھیا اپنے یار نو جدا نام سی حبیب یمنی. حبیب نو خط لکھ کے کہنے لگا یمن وچوں جلدی پہنچ، مکے میں تیرا بڑا ضروری کام ہے. صبح صبح حبیب مکے پہنچیا تے ابو جہل دا استقبال کیتا، کنہ میں روئی دے کے کہنے لگا جتنے دن مکے رمے کنہ چو روئی نہ نکالی. کہنے لگا کیوں؟ کہنے لگا گل تینوں حویلی چل کے سناواں گے. ابو جہل جدو حبیب یمنی نو حویلی لے کے آیا تو اتھے بڑے بڑے چودھری بیٹھے، ابو جہل، ابو لہب، عتبہ، عتیبہ، شیبہ، اخنس بن شریک، امیہ بن خلف، صفوان بن امیہ، سارے بڑے بڑے مکے دے چودھری بیٹھے. آکے حبیب یمنی بھی بیٹھ گیا. کہنے لگا میں نو اتنی اجلت تے جلدی چو کیوں بلائے؟ ابو جہل کہنے لگا یار یاراں دے کم آمدے نے، تو میرا پرانا تجارت دا یار ہے، میں ایک پریشانی چ پھس گیا تے میرا کم جڑا انہوں آسان کر. پوچھا کیڑا؟ ابو جہل کہنے لگا کہ ساڑھے مکے چ ایک نوجوان ہے، برادری چ ساڑھا لگدا ایک، او دا نام ہے محمد. حبیب کہنے لگا نام تے بڑا پیارا ہے. ابو جہل کہنے لگا پوری گل تے سن. کہنے لگا 40 سال محمد نے ساڑھے چ گزارے نے، ایڈے سونے گزارے نے کہ اسی انہوں صادق تے امین بھی بنے ہیں. پر جو ہی 40 سال گزرے نے محمد عجیب گلہ کرنے لگ پہ. کہنے لگا کی کہہ دے؟ ابو جہل کہنے لگا کہ او محمد کہندے نے کہ آج جڑے کعبے چ 360 بت نے یہ سارے جھوٹے نے، ایک کوئی رب سچا جڑا نظر نہیں آندا. کہنے لگا او کہندے نے کہ ایک دن قیامت دا دن آنا ہے تے او عملہ دے حساب اس رب نو دینے نے جڑا رب نظر نہیں آندا. حبیب کہنے لگا تینوں کی تکلیف ہے؟ کہنے لگا یار ویکھنا ایک رب نظر ہی نہیں آندا انہوں اسی کیویں مان لئیے؟ کہنے لگا او کہندا تواڈے بت جھوٹے نے تے ایک کوئی رب سچا جڑا نظر نہیں آندا تے قیامت نو اس رب نو حساب بھی دینے نے. تے میں نو تو سچی دس جڑا بندہ مر جائے تے مٹی چ مل جائے وہ دوبارہ زندہ ہو کیویں سکدا ہے؟ حبیب بڑا سیاںا سی. کہنے لگا جے سچی پوچھے تے محمد گل ٹھیک ہی کہندے نے. کہنے لگا ٹھیک کیویں؟ تے حبیب کہنے لگا تو چلیا آپ ہی سوچ جڑا رب بندے نو پہلی بار مٹی چ بنا سکدا ہے او رب بندے نو دوجی بار نہیں بنا سکدا. قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. اللہ فرماتا بندہ تینوں مٹی چ بنا کے مٹی چ ملا کے پھر مٹی چ بنا لواں گے. عقیدہ اسلام نے دیتا. ابو جہل کہنے لگا کہ نانا میری حویلی چ بیٹھ کے تے گل محمد دے نال دی نہیں کرنی. حبیب کہنے لگا تو چاہنا کی؟ ابو جہل کہنے لگا جی انہوں رب مان لیے جڑا نظر نہیں آندا تے او جڑی با بت بنان دی فیکٹری بنائی ہے. او ملک شام والے میرے بت خریدے نے، ملک یمن والے میرے بت خریدے نے، ایران تک میرے بت جاندے نے. سارا مکہ تے عرب میرے کو بت خرید ہے تے جے رب انہوں مان لیے جڑا نظر ہی نہیں آندا تے ہر جگہ موجود بھی ہے تے میری فیکٹری تے بند ہو گئی تے میرا کاروبار تے بند ہو گیا تے میری چودھر تے ختم ہو گئی. اصل معاملہ ہے چودھر مک جاندی. حبیب کہنے لگا میں نو کیوں بلائے؟ ابو جہل کہنے لگا کہ تو سیانہ بندہ ہے، میں سنیا کہ تو دم کر لینا یا تے محمد نو دم کر. کوئی انج دیاں گلہ نہ کرے. کیا انہوں معاذ اللہ جنات دا کوئی مسئلہ تو نہیں بن گیا؟ دم کر. جے دم نہ کم نہ چلے تے سنیا تو حکیم بڑا سیانہ ہے، محمد نو چیک کر کوئی انج دیاں گلہ کیوں کر دو نو دوائی دے. تے
जे दवाई नाल भी कम न चले तो तू भरिया दा बंदा है, सियाना बंदा है, मेरी मुहम्मद नाल सुलह करा दे। उन्होंने कहा कदे कदे साडे बुतां दी पूजा कर ले करे, कदे कदे असीं उहदे रब दी इबादत कर लांगे, रल मिल के काम चला लवांगे, एक बारी मुहम्मद नूं साडी गल करा दे। अल्लाह फरमाया लकुम दीनुकुम वलिय दीन, महबूब कह दे तुहाडा दीन तुहाडे वास्ते ते साडा दीन साडे वास्ते। कहने लगा आ तीन काम कर दे मेरे, कोई एक कर दे। इस तो पहले ना अरब दे अंदर एक दम करदा सी, ओदा नाम सी जम्माद। ओदे कोल लोग जिन्हों जिन चिमड़ जांदा सी ना, लोग दम करान जांदे सन ते ओ जिन निकल देंदा सी। ओनू अबू जाल एंड कंपनी ने ना मेरे नबी नूं दम करने वास्ते बुलाया। उस जम्माद जदों दम करने वास्ते नबी करीम दे सामने बैठा ना, ते उन्हें अजे दम शुरू ना कीता ते हुजूर ने शुरू कर दिता। वो सामने बैठा थे, नबी करीम फरमान लगे अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नुमिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिलहु फला हादिय लहु। अजे कमली वाले इन्ना पढ़िया तो जड़ा दम करना सी ना वो बेदम हो गया। कहने लगा एक बारी फिर पढ़िया जे। नबी करीम दूसरी बारी पढ़िया तो कहने लगा एक बारी होर पढ़िया जे। तीसरी बारी पढ़िया तो कहता कलमा पढ़ाया जे। वो जड़ा दम करना आया वो आ मुहम्मद दा गुलाम ते दाम बन के जा रहा। अज हबीब नूं बुलाया। हबीब कह लगा कि एडे छोटे काम लिए तो मैनूं बुलाया, ये ते काम मैं चुटकी कर देना है। अबू जाल कह लगा कर ते लवेगा पर पहले दस करेगा की। कह लगा करना की है, मैं हकीम बंदा मुहम्मद नूं बुला होना ही, मैं मुहम्मद दे इस तरह करके हाथ नूं पकड़ना है ते मैं नब्ज़ चेक कर ला, नहीं तो मैनूं पता चल जाना मसला की, मैं दवाई देनी ते तेरी परेशानी दूर हो जानी है। अबू जाल कहन लगा ना ना ओदा हाथ पकड़ लिए गल मुक जांदी। हबीब कहन लगा वजह की है, कहन लगा आई ते वजह है जिदा हाथ फड़ लैंदा ओदा हाथ रब दे हत्थां विच फड़ा देंदा। इन्नी उची सुभान अल्लाह बोलो कि आवाज मदीने जावे। ओदे हाथ रब अपने हाथ आखे, होवे काफिर जेड़ा वखे आखे यदुल्लाहि फौका ऐदीहिम। अल्लाह फरमादा कमली वालिया जिन्ना तेरे हाथां च हाथ दिते इन्ना रब दे हाथां च हाथ दे छड़े ने। अबू जाल कहन लगा ओदा हाथ ना फड़ी नहीं ते गल मुक जानी है। ओ ते रब दे हाथां च हाथ फड़ा देंदे। ए जेड़े स्पीकरां दे अगे खड़े हो ना मेहरबानी जरा थोड़े थोड़े बेटा तुसी भी ए जेड़े सामने स्पीकर दे खड़े हो ना बेटा या ते बैठ जाओ या साइड ते हो जाओ मेरा पुत्र। मैं तो कहांगा मर्द सारे बह जाओ, जेड़े मर्द ने ना वो सारे बह जाने। चलो माशाअल्लाह माशाअल्लाह सारे मर्द बह जाओ भाई सारे माशाअल्लाह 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 माशाअल्लाह। ये तो बड़े चंगे मर्द ने सारे भाई माशाअल्लाह है। चलो हुण उच्चा सुभान अल्लाह फरमाओ सारे, होर उच्चा बोलो सुभान अल्लाह। मेरा दिल करदा है फरिश्ते झुक झुक वेखण किथे नबी दियां शानां पे बयान होंदियां, किथे सुननी सुभान अल्लाह पे आखदे ने। हबीब कहने लगा मैं ओदा हाथ पकड़गा, कहने लगा हाथ ना फड़ी गल मुक जानी है। हबीब कहने लगा अच्छा चलो फिर बुलाओ ते सही। कहने लगा बुला ते देवा पर दस पहले करेगा की। कहने लगा हाथ ते मैं फड़ना नहीं, पर जदों मुहम्मद ने आना है ना ते मैं उन्होंने कोल बिठा के उहदे नाल दो चार गल्लां करनियां ते गल्लां तो मैनूं पता लग जाना है उहदा दिमागी तवाजुन किवें दा है ते मैं दवाई देनी ते तेरी परेशानी दूर हो जानी है। अबू जाल कहन लगा ना ना ओदी गल ना करी, गल्लां सुन लईए गल मुक जांदी। हबीब कहन लगा वजह की है, कहन लगा आई ते वजह है एडियां मिठियां गल्लां कर दई, गल्लां गल्लां जी पत्थरां तू कलमा पढ़ा लैंदा। कहन लगा दी गल ना करियो गल्लां गल्लां जी पत्थरां तू कलमे पढ़ा लैंदा। कहंदा अजे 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 कल दी गल ही मैं 6 कंकरियां लेके मुट्ठी च गया ते मैं आख्या मुहम्मद जे नबी है ते दस मेरी मुट्ठी विच की है। हाय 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 साहिवाल वाले सवाल कि डाडा है पर सवाल दे विच ही जवाब है। कहन लगा जे नबी है ते दस मेरी मुट्ठी विच की है। वो जेड़े कलमा पढ़ के कहंदे ने नबी नूं दीवार दे पिछे दा नहीं पता, वो जलिया तेरे नाल बहुता ते फिर अबू जाल नूं पता सी, उन्होंने भी पता सी। नबी दस लैंदा मुट्ठी विच की है।
کہنے لگا جے نبی تے 10 مٹھی چکی ہے انہوں پتا سی کہ نبی 10 لیندہ مٹھی چکی ہے جن نبی تے 10 مسکرا کے میرے نبی فرمایا کدی نبوت ہوئی کہ میں 10 مٹھی چکی ہے کہنے لگا نبوت کی کہندے نے فرمایا نبوت اے وے جو مٹھی چے او دسے میں کھونا تے ابو جال مسکرا کے کہنے لگا جو مٹھی چے ہوتے بول دائی نہیں میرے آقا فرمایا لے پھر آج پہ بول دائی ابو جال کہنے لگا حبیب پھر میں تینوں کی دساں یار مٹھی میری ہاتھ میرا قبضہ میرا کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے منوں پیاں پوچھ دیاں سن ہے تے اسی بھی پتھریاں پر توں ہو رہے کی میں دا پتھریاں ہوئے تینوں کملی والے دیا شانہ ہی نہیں نظر ہو دیا اور جھلیا تینوں کملی والے دیا شانہ نظر ہی نہیں ہو دیا کہنے لگا نا کل نہ کری نہیں تے گل مک جانی ہے کہنے لگا وجہ کی ہے کہنے لگا آئی تے بجائے او پتھران تو کلم پڑا جاندہ تے سکیاں کھجورا اگا جاندہ او پتھران تو کلم پڑھنا یا نہ پڑھنا یہ تہاڈی مرضی ہے میں تے پڑھ جانا میرے سائیاں میری ڈیوٹی یہ لگائی ہے پر میرا دل کردہ خالی تسی بھی نہ جاؤ جڑا اپنی کمائی تے پل دا ہاتھ نیواں رکھے پر جدہ لنگر مدینے آندا نا وہ انج کر کے ہاتھ بلند کرے ایتھے ہی ہاتھ رکھے میں ویکھنا کنے نہیں بڑا کھڑے کیتے جدہ لنگر مدینے آندا ایتھے ہاتھ رکھے نا بلند آواز نہ میرا نبی دی نات پڑھو سارے یا جنات خاں بن جاؤ تو مل کے سارے پڑھیے او پتھران تو کلم پڑا جاندہ تے سکیاں کھجورا اگا جاندہ اوڈ بیڑے ترا جاندہ اوڈ بیڑے ترا جاندہ لگا گل نہ کری نہیں تے گل مک جانی حبیب ڈر گیا تے کہنے لگا اچھا ایک باری بلاؤ تے صحیح کہنے لگا بلاؤ تے دیواں پر 10 کریں گا کی کہنے لگا ہاتھ میں پکڑنا نہیں گل میں کرنی نہیں بس جدو محمد نے او حویلی دے دروازے جو سامنے آنا نا تے میں ایک باری دی آنکھیں چا آنکھ پا کے ویکھنا ہے آنکھ دے رنگ تو میں نے پتہ چل جانا ہے مسئلہ کی میں دوائی دینی تے مسئلہ ٹھیک ہو جانا ہے تیری پریشانی دور ہو جانی ابو جال کہنے لگا ہوئے جھلے آؤ دی آنکھیں چنا ویکھی نہیں تے گل موک جانی کہنے لگا وجہ کی یہ کہنے لگا بلال نے ایک باری دی آنکھیں چی ویکھی آئی میں مار مار کے تھک گیا تے میں کہنا ہوئے بلال محمد دا دامن چھڑنا ہی کہ نہیں تے بلال پوچھ دے نا چھڑنا تے کی کرے گا میں کہنا میں تیری جان کڑ دے ماگا تے بلال اگو ہاس کے کہندے کڑ دے میری جان کڑ دے یہ محمد دا ایمان ہی نہ رہا تے میں رب دی جان بھی کی کرنی ہے کہنے لگا بس او دی آنکھیں چنا ویکھی ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں کہنے لگا او دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں ہائے میں کیڑا رنگ دیواں سائی وال والے او دے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں بھر کے سرائیاں رکھیاں نے کہنے لگا نانا دی آنکھیں چنا ویکھی کہنے لگا تینوں کی دساں دو نین کٹورے نے
ادو نین کٹورے میں بھائی دو نین کٹورے میں اے سرما لگا دائے مازاگ دے ڈورے میں اے سرما لگا دائے مازاگ دے ڈورے میں ما زاغ البصر وما طغى ما زاغ البصر وما طغى یہ سرما لگا دائے مازاگ دے ڈورے میں کہنے لگا دی اکھے چنا بیکھی نہیں تے گل مک جانی ہے کہنے لگا چلو ٹھیک ہے آنکھیں چ نہیں دیکھاں گا پر ایک باری بلاؤ تو صحیح کہنے لگا کریں گا کی کہنے لگا کرنا کی ہے ہاتھ میں پکڑنا کوئی نہیں اکھ میں دیکھنی کوئی نہیں گل میں کرنی نہیں پر جدو محمد نے میرے کول آ کے بیٹھے نا تے اے انجنا صحیح والے انج کہنے لگا میں انجنا محمد دی مہک سنگنی ہے تے خوشبو سنگنی ہے تے ادھو تو میں نے پتہ چل جانا مسئلہ کی ہے میں دوائی دینی تے تیرے پریشانی دور ہو جانی ابو جال اٹھ کے چودریوں نو کہنے لگا انہوں کوئی سمجھاؤ حبیب کہنے لگا ہون کی ہوئے کہنے لگا جھلے انہوں سنگن دی لوڑی کوئی نہیں اتے مکے دی جڑی گلی چو گزر جاوے 8 دن خوشبوئیں ہو دیاں رہ دیا کہنے لگا تینوں کی دساؤں دی مہک کیسی ہے وہ دی خوشبو کیسی ہے میرے نبی نے ایک بابے نو پسینے دا قطرہ مبارک دیتا ایک قطرہ فرما بیٹی دلہن بن جائے تو محمد دا پسینہ لگاویں میں کتاباں جا پڑھیا کہ اس دلہن تے دلہے تو نبی دی خوشبو آؤں سی پر جب دو اولاد جمع سی تو دے بچوں میں محمد دی خوشبو آؤں سی پر گالے تھے نہیں مکی امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے کنے 850 سال بعد فرما دینے میں وڈیرہ ہو گیا تے میں مدینہ شریف گیا نبی پاک تو 900 سال بعد فرما دینے میں مدینہ دی گلیاں چو اس دلہن دی نسل چو لوگ بکھے انہاں چو عجبی کملی والے دی خوشبو ہوں گی سی پر نور شاہ والیوں گلے تھے بھی نہیں مکی پچھلے ربیع الاول شریف ہے جو میں جدو انگلینڈ گیا نا تے میں ایک روایت بیان کی تھی تو میرے کو ایک پیر صاحب بیٹھے پاکستان دیو کہنے لگے آسی صاحب پچھلے سال میں ترکی گیا تے ترکی بیچ اس دلہن دی نسل چو کچھ لوگ رہندے نے میں انہوں نے مل کے آیا انہوں چو عجبی کملی والے دی خوشبو آؤں دی ہے اور سنی ماما دیو پترو سچی دسیو جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1500 سال تک دی نسل چو نبی دی خوشبو آوے ابو جال کہنے لگا جھلیانو سنگن دی لوڑی کوئی نہیں ہوتا جتو لنگ جاوے خوشبوئیں ہو دیا نے آج بھی مدینہ شریف جائیے نا ہاں جڑیاں خوشبوئیں آج بھی مدینہ دی گلیاں چون دیاں دنیا دی کسے گلی چون نہیں مل دیاں آج بھی میرے نبی جسامہ دی خوشبوئیں انہاں گلیاں ویچ کہنے لگا پھر منوں کیوں بلایا سی ابو جال نو کہنے لگا میں چلیاں پھر منوں کیوں بلایا سارے چودری کہنے لگے نہیں ایک باری بیٹھو محمد نو بلانا تے پہنے ہیں حضور نو خبر بھیجی گئی کہ ادھر ابو جال دی حویلی آئیو میرے نبی خرامہ ٹر پہ ادھر ابو جال اٹھ کے چودریاں نو کہنے لگا آج محمد آوان تے کوئی اٹھ کے کھڑا نہ ہوئے محمد دا ادب نہیں کرنا اللہ فرما جبریل جی مولا فرمایا کہندہ یار آوے تے اٹھنا نہیں جبریل عرض کی تھی اللہ حکم کیے فرمایا انج کر فرشتیاں دی فوج لے جا تے ایک چودری دے سر تے فرشتہ کھڑا کر دے تے آپ تو ابو جال دے سر تے کھلو جا یا اللہ کرنا کیے فرمایا جو ہی میرا یار پہلا قدم ابو جال دی حویلی پاوے تے جڑا اونج کھڑا نہ ہوئے انہوں نے کرنا تو پھڑ کے جڑا میرے یار دا دب انج نہ کرے اسی انج کرا لوانگے ادھر حضور آئے تے سارے چودری بیٹھے تے ابو جال کہنے لگا اٹھ کے کوئی نہ کھلوے پر جو ہی میرے نبی نے پہلا قدم مبارک رکھیا نا تے سارے تو پہلے ابو جال ہی اٹھ کے کھڑا ہو گیا
او دے وال ویکھ کے سارے چودھری اٹھ کے کھلو گئے. میرے نبی خرامہ خرامہ ٹورے ٹورے اپنی جگہ تے آ کے بیٹھ کے حضور نے فرمایا بہ جاؤ. سارے بہ گئے تے ابو جہل اجے بھی کھڑا. حضور فرمایا تو بھی بہ جا. جبریل نے کان چھڑے تے ابو جہل ڈگیا تے نال دا کھونی مار کے کہندا چاچو جی تھانوں کی ہوئے؟ کہنے لگا پتہ نہیں لگا کی بنی. اب پتہ ہی نہیں لگا کی بنی. ہن رسول کریم بیٹھ گئے. سید عالم نے فرمایا منو کیوں بلائے؟ حبیب بول کے کہنے لگا جی میں بلائے. نبی کریم نے فرمایا کیوں بلائے؟ کہنے لگا تو ہڈا دعویٰ کی ہے. فرمایا میرا دعویٰ ہے کہ میں اللہ دا آخری نبیاں تے اللہ اوے جڑا وحدہ لا شریک ہے او دے علاوہ کوئی معبود نہیں کوئی عبادت دے لائق نہیں. حبیب کہنے لگا کہ میں تہانوں 2 سوال پوچھاں گا. اگر تسی میرے سوالاں دے جواب دے دیو تے میں تہانوں نبی تسلیم کر لواں گا. میرے کریم نے فرمایا سوال کرو. کہنے لگا ایک شرط ہے. فرمایا شرط بھی بیان کرو. کہنے لگا شرط ہے کہ پہلا سوال میں کراں گا جواب تسی دے گے. دوسرا سوال بھی تسی دسو گے کہ میں کی پوچھنا چاہنا میرے دل وچ کی ہے تے جواب بھی تسی دے گے. مسکرا کے فرمایا سانو قبول ہے. نبی ہوندا ہی ہوے جڑا دل دیاں بھی جان لو. بیٹھا فرشتے ہوئے تے گلاں عرش دے پار دیاں سناوے. نبی ہوندا ہی ہوئے. میرے کریم نے فرمایا سانو قبول ہے. فرمایا پہلا سوال کرو. کہنے لگا کہ تہاڈا سوال اے وے تہاڈا دعویٰ اے وے کہ میں نبی ہاں تے ابو جہل کہندا ہے کہ معاذ اللہ تسی جادو کرو. کہنے لگا نبی معجزے لے کے آندے نے. معجزے آسمان تے بھی چلدے نے تے زمین تے بھی چلدے نے پر جادو صرف زمین تے چلدا ہے آسمان تے نہیں چلدا. تسی کوئی آسمان والا معجزہ دکھاؤ تاکہ ابو جہل کہہ ہی نہ سکے کہ جادو ہو گیا. آسمان تے جادو نہیں چلدا. زمین دا معجزہ بکھاؤ گے تے ابو جہل کہے گا جادو ہو گیا. تسی آسمانی معجزہ بکھاؤ تاکہ تہاڈی نبوت دلیل ہو جائے. نبی کریم علیہ السلام نے فرمایا تو اپنی مرضی دا معجزہ مانگے اسی مومن دا بکھا دینے ہیں. حبیب یمنی کہنے لگا کدے چن توڑ کے بکھا دیو نا. چن توڑ کے بکھا دیو. بڑے لکھے نوجوان بیٹھے ہو اس ویلے رات نہیں دن سی. حبیب بڑا سیانہ بندہ سی. انہوں خیال آیا کہ پہلے رات لے آؤ پھر چن لے آؤ پھر انہوں توڑو. نبی کریم نے یہ نہیں فرمایا کہ اجے دن رات آوے گی چن چڑھے گا تے توڑ دے گے. نہیں حضور نے فرمایا چلو اٹھو آؤ چن توڑیے. اجے دن سی فرمایا آؤ چن توڑیے. ابو جہل بھی اٹھیا ابو لہب بھی اٹھیا عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریح سارے اٹھے. میرے آقا بھی اٹھے تے حبیب میرے نبی دے نال نال ٹریا نا تے حبیب نے ویکھیا کہ ابو جہل دا چہرہ لٹ گیا. حبیب ابو جہل نوں پوچھدا تینوں کی ہویا؟ کہنے لگا تینوں نہیں پتا انہیں کہہ دیتا ہے انہیں توڑ دینا ہی. آج چن بھی ٹوٹے لہو. کہنے لگا انہیں توڑ دینا انہیں آج چن بھی توڑ دینا. ہم 2 طرح دی روایت ہے کہ میرے نبی ایک روایت آندہ کوہ صفا تے لگے ایک مروہ ایک صفا پہاڑی تے لگے. ایک روایت ہے چاندہ کہ نبی کریم انہوں مقام وادی کے مناوے چ لے گئے. سامنے سورج پہ چمکے. میرے والے بیکھو نبی کریم نے نا سبحان اللہ انگلی دا اشارہ مبارک کیتا تے سورج غروب ہو گیا تے رات ہو گئی. دن دے وقت رات ہو گئی. حضرت علامہ شارح قصیدہ بردہ امام خربوتی فرماتے ہیں قدرتی طور تے اور رات بھی 14ویں رات سی. چند دی 14ویں رات سی. حضرت امام خربوتی فرماتے ہیں کہ سورج غروب ہو گیا تے سامنے 14ویں رات چن پہ چمکے. نبی کریم علیہ السلام دیکھ کے فرما لگے کہ حبیب چن توڑ دے وہاں. کہنے لگا توڑ دیو. نور شاہ والیوں میرے نبی نے انگلی نہیں ماری. انگلی دا نخن بھی نہیں ماریا. انگلی دے نخن دا اشارہ ہی کیتا ہے. صرف اشارہ کیتا نخن دا. چند دے 2 ٹکڑے ہو گئے. ایک پہاڑ دے اس طرف آ گیا تھی ایک پہاڑ دے اس طرف آ گیا. نبی کریم علیہ السلام نے ایک دا نام پکاریا مکے دے کافی دا. حضور نے فرمایا حبیب او ویکھ محمد نے چن توڑ دیتا ہی. حضور نے فرمایا فلاں ابن فلاں فلاں ابن فلاں فلاں ابن فلاں ویکھ محمد نے چن توڑ دیتا ہی. قرآن مجید میں اللہ نے فرمایا اقتربت الساعۃ وانشق القمر. اللہ نے فرمایا قیامت قریب آ گئی کیونکہ چند دے 2 ٹکڑے ہو گئے. قیامت دے قرب دی نشانی. چن ٹوٹ گیا تے نبی کریم علیہ السلام دے ول ویکھ کے حبیب کہنے لگا ذرا جوڑ نہیں دیں گے. اشارہ فرمایا تے چن جڑ گیا.
تے چند وچوں آواز آئی سونے اے اج توڑن تے جوڑن دیاں گلاں پہ کردے نے انہاں نوں کی پتا ہوئے اجے تے حلیمہ دی گودی وچ پنگوڑے چ انگلی دے اشارے کردا سیں تے میں تے تیری اودو اشارے تے نچدا رہیا ہاں چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا اعلیٰ حضرت فاضل بریلی فرماتے نے چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا چند ٹوٹ بھی گیا تے جڑ بھی گیا میں آسان کر کے سمجھاواں میں یا تسی صبح جائیے نا تے بچے کہندے نے بابا جی